مہینے گھلیا سی۔ ہاں جی۔ مطلب کہ میں سوچیا یار، ویور جیہڑے نیں گے ویکھ ہی نہیں رہے نیں، ایویں تیرا حساب بنیا پیا۔ ہن تینوں اگر اوہ 300 سبسکرائب اتلے، ہاں جی، مل ہی جاندے نیں، فیر تیرے 300-400 ویوز ہونے نیں۔ ہاں جی۔ کوشش کر کنٹینٹ اس طرح دا بنا کہ جے ویور تینوں چھڈ گئے نا دیکھنا، ہاں جی، اوہ وی تیری ویڈیو دیکھن۔ ہاں جی، ماشاءاللہ۔ مطلب کہ اوہ تینوں ناپسند کردے نیں، مطلب کہ اوہناں نے تیرا چینل سبسکرائب کر لیا لیکن تیری ویڈیو نہیں دیکھ رہے۔ ہاں جی۔ ایہو جیہی چیز اوہناں نوں، مطلب کہ جیہڑی چیزاں پسند نہیں گیاں، اوہ دکھان دی کوشش کر کہ سارے ویور جیہڑے نا ہاں جی، اوہ وی جیہڑا نا بھیناں بھائی کمنٹ کر کے دسن نا بھئی سانوں آہ شے پسند ہے، تے میں جیہڑا نا اس طرح دی جیہڑا نا ویڈیو بنا کے دکھاندا۔ جگہ تسی وزٹ کرنی ہے ایہناں دے پنڈ دی، قریب قریب دے جے توں باہر نکل کے یار بنائی کرنا، سارا دن تاں گھر ہی ویڈیو بنانا۔ ہاں جی۔ تھوڑا نکل کے اپنا فصلاں والی سائیڈ تے اودھروں کوئی دکھایا، کچھ ویور ہوندے جنہاں نوں فصلاں پسند ہوندیاں۔ ہاں جی۔ فیر اس سائیڈ جا کے دکھائی، ہر جا ویور نوں مینٹین رکھنا پیندا ہے۔ بالکل جی۔ جے مطلب کہ پسند دی چیزاں نوں دکھانیاں پیندیاں۔ ہاں جی۔ اور تاں بھائی اعجاز ہوراں نال اساں جیہڑا نا ہو لیا ہیگا، تے امی جان جیہڑا نا اپنے کزن دے گھر جیہڑا نا آ گئی ہیگی، کیونکہ جیہڑا نا اوہناں دے رستے جیہڑا نا گھر ہیگا تے اوہناں جیہڑا نا دیکھ لیا ہیگا، فیر بندہ نہ آوے تے جیہڑا نا رشتے دار جیہڑا نا ناراض ہو جاندے ہن گے۔ باقی ماشاءاللہ جیہڑا نا اوہناں دے گھر جیہڑا نا بڑا ہی پیارا بنایا ہویا انہاں کہ ہنے ہنے جیہڑا نا بنایا نے، سارا گھر جیہڑا نا تہاڈے بھین بھائی میں شیئر کردا ہاں گا۔ میرے تے دل کردی پئی کہ میں اپنا گھر جیہڑا نا ایہو جیہا بناواں۔ ماشاءاللہ، باقی جیہڑا نا اندر چل تے جیہڑا نا تہانوں گھر جیہڑا نا دکھاندا ہیگا۔ باہروں تے جیہڑا نا سمپل جیہا لگدا پیا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائی دا شکریہ جتنے کہ ساڈے چینل وچ اندر، باقی جیہڑا دوسرے بھین بھائی شیئر کر دیو۔ اس طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور ماشاءاللہ تے اج جیہڑا اسی بھائی اعجاز ہوراں نال تے اور جیہڑا بھائی احسن ہوراں نال جا رہے ہاں گے، کیونکہ جیہڑا کافی دن ہو گئے اسی جیہڑا اودھر نہیں گئے، تے امی جان جیہڑا تیار ہو لیندی تے فیر جیہڑا چلدے ہاں گے۔ ہاں جی، میں دوا سارا کم کر لیا، بھانڈے وی دھو لئے، تے دوا ناشتہ نوشتہ سارا کر تے پکا گون تے تہانوں کھوا لیا۔ ہاں جی۔ تے ہن گھڑا رہ گیا، میں آکھیا ایہہ وی میں بھر کے تے رکھ لینے آں تے مڑ آپاں پتر چلنے آں۔ ہاں جی۔ تے ہک تے پتر ایہہ وی ہے، جے اللہ سوہنا آپاں نوں ہمت دیوے نا، ہاں جی، آپاں اتھے پتر واش روم بنا لویے، اج باہر بندہ اچھا نہیں لگدا، ہاں جی، پینا جانا تے میں موٹر چلا لینی آں، کو گھڑا بھر لینی آں۔ موٹر وی جیہڑی ہے نا، ایہہ وی بالکل اس طرح دی کنڈی لاون والی ہے۔ ہاں جی، بورڈ جیہڑا نا خراب ہویا ہویا ہیگا۔ خراب ہو گیا تے ایہہ وی کوئی سنبھال تے لایا کرو۔ ہاں جی۔ تے سامان ہی لاوے لگا، کل تے میں آکھیا پت میں لیساں، توں نہ لاویں۔ ہاں جی۔ باقی اک آہ کھڈے والا پانی امی جان جیہڑا جٹے پچھے بھری جاندا ہیگا تے نال جیہڑا کوئی کھوہی وغیرہ جیہڑا بن جاوے، ماشاءاللہ جیہڑا آسانی ہو جاسی پانی جیہڑا باہر سٹن لئی۔ ایتھے کوئی تھوڑا جیہا اک نلکا لگ جاندا نا پت، اللہ، ہاں جی، آپاں نوں دیندا نا، نلکا لگ جاندا تے ایہہ پانی تھوڑا جیہا سویڑا ہو۔ ہاں جی، نال دو جیہڑا واش روم بن جاون آن کے تے نال نلکا تے اتھے جیہڑا کوئی کپڑے وغیرہ جیہڑا دھوون واسطے کھاڈا بنا لویا۔ ٹائم تے پت نہیں وی بجلی ہوندی ہے یا بل کافی آ جاندا، نہیں بندے کول بل بندا، چلو بندہ نلکے تے آ کے تھوڑا بہت جیہڑا گھر دا کم۔ ہاں جی، چینل والی امی جان جیہڑا کامیاب ہوون تے جیہڑا بالکل ہی قریب ہی ہیگا۔ تقریباً جیہڑا امی جان 300 سبسکرائب رہندے نیں، اینے تے کوئی نہیں آن گے۔ اک ویڈیو نوں جیہڑا ہوون تے جیہڑا 300 سبسکرائب ہو جاندے نیں۔ باقی بھیناں بھائیاں دی سپورٹ نال وی اپنا کوئی نا ولاگ جیہڑا اپنا جاندا۔ ہاں جی۔ بھیناں بھائی سارے جتنی ایہہ پوری ویڈیو ہے ساری ویکھی کرے۔ ہاں جی۔ تے اوہناں دے سپورٹ نال اپنا وی کامیاب ہونا ہے۔ ہاں جی۔ کوئی آپاں وی بات چیت کر کے پیار نال کر لیا۔ ہاں جی۔ 7 مہینے ہو گئے، آپاں نوں کوئی چیز وی نہیں ملی ہے۔ ہاں جی۔ تے اسے طرح دا بھیناں بھائیاں دی سپورٹ کیتی تے اپنا وی کم ہونا۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ گھڑا اساں نواں لیا ہیگا، کیونکہ ہن جیہڑا موسم آ گئی ٹھڈے پانی پیوان دی، کیونکہ دھپ جیہڑا کافی تیز ہوندی ہے۔ بچیاں دیاں روٹیاں پکائیاں تے عثمان آکھیا، "امی پانی ٹھڈا ہووے۔" میں آکھیا، "گھڑا پت میں لے کے آؤں۔" تے اوہ پھیری والا ٹپیا، پیسے میرے کول نہیں آن۔ ہاں جی۔ دانے دے ویاہ چ۔ ہاں جی۔ جدوں دانے دی موسم آ گئی، چلو نا 3 کلو آپاں دانے دے دیساں، تے میں پانی کڈھ تے سٹ لینی آں۔ ہاں جی۔ ہن امی جان جیہڑا کھڈے والا پانی کڈھدی پئی ہے دی، کڈھ لیندی تے فیر جیہڑا بھائی اعجاز ہوراں لے چلدے آں گے۔ موٹر بند کے کریے جی، موڑے پانی نے۔ ٹینکی والا پانی تے ختم ہویا پیا امی جان۔ اوہ تے ہویا پیا تے ہنے بالا آونا تے ایویں چلائی رکھسیں تے مڑ پانی۔ ہاں جی۔ تے باقی ماشاءاللہ گنی دی مرغی نے جیہڑا بچے دتے ہون گے، ماشاءاللہ کنے پیارے ہون گے، چھوٹے چھوٹے۔ اتھے ہن جیہڑا چوگ پائی ہن، کیونکہ دھپ جیہڑا کافی تیز نکلی کھلی ہے۔ اور ماشاءاللہ تے اسی ہن جیہڑا بھائی اعجاز ہوراں نال جا رہے ہاں کہ باقی جیہڑا اوتھے پہنچدے ہاں تے کیہڑیاں گلاں باتاں ہوندیاں ہن کہ تہاڈے بھین بھائی نال شیئر کردے ہاں۔ اور تے بھائی حسن ہوراں نال اسی جنا پہنچ آئے گے تے ماشاءاللہ ایتھے جنا اتے کمریاں دے جنا آ گئے، کیونکہ بھائی ہوراں جنا مستری لائن گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے جیہڑا ہے نا آپاں بہن واسطے وی گرمیاں نوں، ہاں جی، جیہڑا نا رات نوں سون واسطے، ہاں جی، اندر جیہڑا نا مطلب زیادہ گرمی ہووے گی تے اتے ہوا لگے گی۔ ہاں جی، ادھرلی سائیڈ جنا پردہ جنا بن جائے گا سڑک والی سائیڈ تے۔ اک تے تہانوں دھپ وی نہیں لگدی، ایتھے تے دھپ وی بڑی بالکل لگدی۔ بس اینا تے ادھروں وی کور ہو جائے گا، ادھروں وی ہو گیا انشاءاللہ۔ کچن بنا لیساں اس واسطے۔ ہاں جی۔ ایہہ سارا ہی انشاءاللہ نا، ایہہ وی چھتاں پے جان گیاں تے پچھلی وی چار دیواری کر چھڈنی۔ ہاں جی۔ ہاں، مڑ ماشاءاللہ نا کھلی جگہ ہو جائے گی جدھر مرضی۔ ہاں جی۔ اس پاسے تے اس پاسے بھائی، چلو کوئی مہمان آیا تے اس پاسے باہر آندا تے چلو گھر دا بندہ رہا۔ اوہی واڑا بنوا دیں گے انشاءاللہ اسے طریقے نال۔ ہاں جی۔ ماشاءاللہ سوہنی بنی کھڑی، اللہ سکھ دینے تے رب دی ذات پاک نصیب کرنے انشاءاللہ۔ آمین، آمین۔ تے باقی بھائی آواں جنا تسی جنا ریکویسٹ کر دیو کہ بھئی جنا ساڈے چینل سبسکرائب کر لین، ساڈے تاں آکھے جنا نہیں لگدے پین گے بھیناں۔ بھیناں بھائیاں نوں ریکویسٹ ہے کہ جیویں آ مینوں سورج لگیا، ہاں جی، اتنا تیز کر کے سبسکرائب اگے اگے ودھاؤ۔ ہاں جی۔ 300 سبسکرائب نیں، ہاں جی، فوراً جیہڑے نا ہو جانے چاہیدے ہیں۔ ہاں جی۔ انشاءاللہ، اللہ دے حکم۔ ہاں جی، باقی خالہ جان جنا اوہ وی آکھ دیندی ہے۔ ہاں جی، سبسکرائب جیہڑا نا شان فیملی ولاگ تسی ضرور کیتا کرو کہ جلدی جلدی پورے ہو جاون نا۔ ہاں جی۔ جیہڑا نا حوصلہ ودھ جاوے۔ بالکل۔ بڑا اج گھبرایا۔ ہاں جی، تے امی جان ہن چلیے بھائی اعجاز ہوراں لے۔ بہت آیا اسی۔ تے کوئی تہانوں دوسرا ہی حوصلہ دینا ہے تاں اساں کچھ نہ کچھ۔ شان ڈیلی بندے کتنے ویہندے ہن تینوں؟ تقریباً جنا 200 ویکھ لیندا ہیگا، 150۔ میرے والی گل ہی ہوئی نا، اپنا جیہڑا چینل ہیگا وڈا حسن فیملی ولاگ، اوہدے تے ایہی رولا ہے نا کہ ساڈے سبسکرائب نیں اوہدے تقریباً 13,000۔ ہاں جی۔ ہن ڈیلی ویوز اوہدے 500 پے رہے نیں۔ ہاں جی۔ نہیں، سبسکرائب نیں تقریباً 4-5 ہزار تاں آنے چاہیدے نیں۔ بالکل۔ جیہڑا میرا پہلے والا چینل ہے نا حسن فیملی ولاگ، ہاں جی، چھڈ کے نواں بنا لیا ہیگا۔ ہاں جی۔ لنک گھلیا سی۔ ہاں جی۔ مطلب کہ میں سوچیا یار، ویور جیہڑے نیں کہ ویکھ ہی نہیں رہے نیں، ایویں تیرا حساب بنیا پیا۔ ہن تینوں اگر اوہ 300 سبسکرائب اتلے، ہاں جی، مل ہی جاندے نیں، فیر تیرے 300-400 ویوز ہونے نیں۔ ہاں جی۔ کوشش کر کنٹینٹ اس طرح دا بنا کہ جے ویور تینوں چھڈ گئے نا دیکھنا، ہاں جی، اوہ وی تیری ویڈیو دیکھن۔ ہاں جی، ماشاءاللہ۔ مطلب تینوں ناپسند کردے نیں، مطلب کہ انہاں نے تیرا چینل سبسکرائب کر لیا لیکن تیری ویڈیو نہیں دیکھ رہے۔ ہاں جی۔ ایہو جیہی چیز انہاں نوں، مطلب کہ جیہڑی چیزاں پسند نہیں، اوہ دکھان دی کوشش کر کہ سارے ویور جیہڑے نا۔ ہاں جی، اوہ وی جیہڑا نا بھیناں بھائی کمنٹ کر کے دسن نا بھئی سانوں آہ شے پسند ہے تے میں جیہڑا نا اس طرح دی جیہڑا ویڈیو بنا کے دکھاندا۔ جگہ تسی وزٹ کرنی ہے انہاں دے پنڈ دی، اریب تریب دے جے توں باہر نکل کے یار بنائی کرنا، سارا دن تاں گھر ہی ویڈیو بنانا۔ ہاں جی۔ تھوڑا نکل کے اپنا فصلاں والی سائیڈ تے ادھروں کوئی تکایا، کچھ ویور ہوندے جنہاں نوں فصلاں پسند۔ ہاں جی۔ فیر اس سائیڈ جا کے دکھائی، ہر جا ویور نوں مینٹین رکھنا پیندا ہے۔ بالکل جی۔ جے مطلب کہ پسند دی چیزاں نوں دکھانیاں پیندیاں۔ ہاں جی۔ اسے طرح۔ ہاں جی، چلو ٹھیک ہے امی جان، ہن چلیے اودے بھائی اعجاز ہوراں لے۔ امی تیری تے اگے بڑی کاہلی۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے بھائی حسن ہوراں لے اساں جنا ہو لیا گیا تے ہن جنا بھائی اعجاز ہوراں لے آ گئے ہاں جی۔ السلام علیکم بھائی جان۔ ہور سناؤ؟ کی حال چال نے؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ بھائی ہوری جنا کافی محنت کردے پین گے، تندور وغیرہ جنا بنا رہے ہن گے۔ شروع کیتا ہویا نا، تقریباً مہینہ کو ہو گیا۔ ہاں جی۔ تے دن رات جیہڑے اسے دے کم، صبح 9 بجے دے لگے ہوئے آں کم نوں، ہالی ہن تندور اٹ کے لمب کے ہٹے آں، تے ہن باقی دو تندور جیہڑے ہن فیر جیہڑا لمبنے۔ ہاں جی، محنت جیہڑا بہت زیادہ اس تے جیہڑا ہوندی پئی ہیگی، کیونکہ جیہڑا کھڈے دے وچ جیہڑا وڑ تے جیہڑا تندور بنانا ہوندا ہیگا۔ بہت مشکل۔ ہاں جی۔ کیونکہ ایہدے تقریباً جیہڑا گھنٹے the time لگ جاندا، گھنٹے توں تھوڑا کم لگدا، ادھے گھنٹے توں زیادہ ٹائم لگ جاندا۔ ہاں جی۔ ایہہ وڈا ساریاں نوں ہوٹلاں دا تندور ہے نا۔ ہاں جی۔ ایہہ ساریاں نوں تے جیہڑا اوکھا جیہڑا بندا۔ ہاں جی۔ باقی تے آسانی نال جیہڑا بن جاندا۔ ہاں جی، باقی تے جیہڑا اتے بہہ تے جیہڑا بندہ بنا لیندا۔ ایہدا سارا کم وی مشکل ہے، مٹی کٹن وی مشکل ہے، مٹی بھیون، گوون، لمبون، منگر مارنے، سارا کم وی مشکل ہے۔ ہاں جی۔ لیکن ایہہ ہے کہ جے فیر کردا رہوے، عادی ہو جاندا کوئی۔ ایہہ محنت تو مڑ ہے، بہت زیادہ محنت ہے، تھوڑی نہیں ہے، بہت ہی زیادہ جیہڑی محنت ہے۔ ہاں جی۔ ہاں جی، بالکل، بالکل۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، ہن کسے شے دی جیہڑی کمی کوئی نہیں۔ ہاں جی۔ بس ہر حال وچ جیہڑا اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، کسے چیز دی کمی کائے نہیں۔ ہاں جی۔ ہن اگے تندوراں دا سیزن وی جیہڑا آ گیا، کدھروں دکان نوں آ گئے، کچیاں نوں آ گئے، گھر دا سرکٹ ماشاءاللہ جیہڑا بڑا اچھا چل رہیا۔ ہاں جی، باقی ماشاءاللہ گارڈن وغیرہ تے جیہڑا کافی خوبصورت ہن جیہڑا تیار ہوندا پیا۔ کوئی گھاہ وغیرہ جیہڑا وچ لاؤ تے فیر جیہڑا زیادہ خوبصورت لگے۔ سردیاں ہن، ہن نرسری جدوں ساہیوال چکر لگے، گھاہ وی لایا ہونا، ہاں جی۔ بوٹے وی ہور لائے ہونے۔ ہاں جی۔ آہستہ آہستہ جیہڑا پورا ہووے گا گارڈن۔ ہاں جی، باقی ماشاءاللہ بھائی ہوراں نے جیہڑا ہنے تندور جیہڑا تیار کیتا ہیگا، ماشاءاللہ چیک کرو۔ باقی اجے جیہڑا نا ہور ای اس تے محنت جیہڑا نا کافی ساری میں نا کرنی کہ مونگر وغیرہ جیہڑا نا مارنا اے۔ ہالے تائیں ہفتہ پورا محنت ہونی۔ ہاں جی، ہفتہ پورا۔ پورا ہفتہ ہونی۔ ہاں جی، اک ہفتہ جیہڑا نا محنت اس تے ہور ہونی ہیگی۔ اجے نہیں جی، کافی ساری جیہڑا نا محنت کیتی نا، اجے جیہڑا نا ہفتہ ہور ای جیہڑا نا محنت کرنی۔ ہفتے بعد باہر نکلے گا۔ ہاں جی۔ بائی کرنا، کڑا وغیرہ بنانا۔ ہاں جی۔ ہالے تے او جیویں کہ تیار ہویا، مڑ پوچا لگے گا، مطلب کہ پورا تندور تیار ہوندا، سکدا 15 دناں چ۔ ہاں جی۔ 15 دن محنت اس تے کرنی ہوندی۔ ہاں جی، تے ہفتہ باقی دن ٹوئے چ لگ جانا۔ ہاں جی۔ ہاں، اس بعد اس تے محنت ہونی، باقی سارے چھوٹے تندور ہے۔ ہاں جی، باقی دوسرے جیہڑے نا چھوٹے ہونگے، نکے نکے ہونگے۔ باقی ماشاءاللہ ایتھے جیہڑا نا پھل وغیرہ چیک کرو۔ آہ تے بالکل ای جیہڑا نا سڑیا پیا گیا، کیونکہ ٹھنڈ جیہڑا نا کافی ساری ہیگی۔ اور تے بھائی اعجاز ہوراں نال اساں جیہڑا نا ہو لیا ہیگا، تے امی جان جیہڑا نا اپنے کزن دے گھر جیہڑا نا آ گئی ہیگی، کیونکہ جیہڑا نا انہاں دے رستے جیہڑا نا گھر ہیگا تے انہاں جیہڑا نا دیکھ لیا ہیگا، فیر بندہ نہ آوے تے جیہڑا نا رشتہ دار ای جیہڑا نا ناراض ہو جاندے ہن گے۔ باقی ماشاءاللہ جیہڑا نا انہاں دے گھر جیہڑا نا بڑا ای پیارا بنایا ہویا انہاں، کہ ہنے ہنے جیہڑا نا بنایا نے، سارا گھر جیہڑا نا تہاڈے بھین بھائی میں شیئر کردا ہاں گا۔ میرے تے دل کردی پئی کہ میں اپنا گھر جیہڑا نا ایہو جیہا بناواں۔ ماشاءاللہ، باقی جیہڑا نا اندر چل تے جیہڑا نا تہانوں گھر جیہڑا نا دکھاندا ہیگا۔ باہروں تے جیہڑا نا سمپل جیہا لگدا پیا ہیگا، اجے دوسرے ڈیزائن وغیرہ جیہڑا نا بننے ہن گے تے پلر وغیرہ جیہڑا نا او وی لگانے نے گے۔ ماشاءاللہ، اجے خرچہ جیہڑا نا کافی سارا ہونا ہیگا، اُتے واڑاں وغیرہ جیہڑا نا او وی کرن والے راہندیاں نے گیاں۔ باقی ماشاءاللہ مرغے چیک کرو۔ باقی اندر چل تے جیہڑا نا تہانوں بھین بھائی گھر دا وزٹ کراندا ہاں۔ ماشاءاللہ، ایتھے جیہڑا نا کچن بنایا نے اک چھوٹا جیہا۔ ماشاءاللہ۔ باقی اگے چل تے جیہڑا نا تہانوں بھین بھائی دکھاندا۔ اک کمرہ جیہڑا نا آہ آ گیا تے نال جیہڑا نا اک کمرہ ایدھرلی سائیڈ تے جیہڑا نا بنیا آ گیا تے ایدھرلی سائیڈ تے ایتھے جیہڑا نا کچن آ گیا۔ ماشاءاللہ۔ بڑی پیاری جیہڑا نا جگہ بنی اے، بالکل ای جیہڑا نا کوٹھی بنی ہوئے گی، کوٹھی والا جیہڑا نا ڈیزائن بنیا ہویا۔ باقی ایتھے جیہڑا نا اک کمرہ آ گیا تے باقی اک ایدھرلی سائیڈ تے جیہڑا نا کمرہ آ گیا، اور ایدھرلی سائیڈ تے جیہڑا نا پوڑی چڑھائی ہوئی نے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آہ جیہڑا نا گھر بنایا ہویا نے گا میرے کزن ہوراں نے۔ تے باقی جیہڑا نا نیچے چل تے جیہڑا نا بیر ای تہانوں بھین بھائی دکھاندا ہیگا۔ ماشاءاللہ، اُتے بیر جیہڑا نا کافی سارے جیہڑا نا لگے ہون گے۔ چل تے جیہڑا نا کھاندے آں گے اور تہانوں بھین بھائی جیہڑا نا میں شیئر کردا ہاں۔ اور ماشاءاللہ تے بیر چیک کرو کنے پیارے جیہڑا نا اُگے کھلے ہن گے۔ باقی جیہڑا نا کھا تے چیک کردے آں گے تے اور جیہڑا نا گھر واسطے جیہڑا نا لے جاواں گے محمد عثمان ہوراں واسطے۔ باقی کھا تے ہن جیہڑا نا چیک کردے آں بھئی ٹیسٹ کیہو جیہا ہیگا انہاں بیراں دا۔ اجے جیہڑا نا چھوٹے ہن گے، فل جیہڑا نا تیار نہیں ہوئے ہن گے، تقریباً جیہڑا نا 10-15 دناں جیہڑا نا ماشاءاللہ تیار ہو جان گے۔ باقی اجے جیہڑا نا چھوٹے چھوٹے ہن گے، ہے نہیں جیہڑا نا سیوں بیر۔ ماشاءاللہ بیر تے جیہڑا نا مٹھے ہن گے، کجھ جیہڑا نا گھر واسطے لے جاواں گے، بلکہ جیہڑا نا ہن رہن دیندے آں گے، فیر کسے جیہڑا نا لے جاساں، کیونکہ اجے جیہڑا نا تھوڑے بہت جیہڑا نا کچے ہن گے، فل جیہڑا نا تیار نہیں ہون گے۔ باقی ماشاءاللہ ایتھے جیہڑا نا نلکا ورگا لگا ہویا نے گا۔ ماشاءاللہ اس طرح جیہڑا نا نلکے دا تے جیہڑا نا کافی سارا جیہڑا نا فائدہ ہوندا ہیگا، کیونکہ گھر موٹر جیہڑا نا کرنٹ نہ ہووے تے فیر جیہڑا نا نلکا بندہ استعمال کر لیندا ہیگا۔ باقی موٹر دا جیہڑا نا بل ای جیہڑا نا کافی سارا آوندا ہیگا۔ ماشاءاللہ نلکے دا تے جیہڑا نا کوئی بل نہیں ہوندا ہیگا، فریاں دا جیہڑا نا پانی ہوندا ہیگا۔ اک واری بندہ جیہڑا نا خرچہ کر لوے، تقریباً جیہڑا نا لکھ اک جیہڑا نا لگ جاندا ہیگا، نلکا بندہ اچھا جیہڑا نا لوا لوے تے ماشاءاللہ موٹر جتنا جیہڑا نا پانی دیندا ہیگا۔ اور تے اسی جیہڑا نا گھر واپس آ گئے آں تے ہن جیہڑا نا بالکل ای شام ہو گئی، شام کی بلکہ رات ہو گئی اے۔ تے ہنے جیہڑا نا انہاں سانوں گھر آون دتا ہیگا، روٹیاں وغیرہ جیہڑا نا کھوا تے گھلیاں نے تے نال جیہڑا نا انہاں سانوں جیہڑا نا دودھ دی اک جیہڑا نا بوتل دتی، اتنی جیہڑا نا انہاں توں امید نہیں ہیگی۔ نال جیہڑا نا اک جیہڑا نا دودھ دی بوتل انہاں دے دتی ہیگی۔ گنی دودھ یا ویکھیا، حال حال گھاتے نے مینوں چھبی گتی کر۔ ہاں جی۔ امی مینوں دودھ گھٹ دے، امی مینوں۔ ہاں جی۔ اے لے پت، میں تینوں دودھ گھٹ دے۔ دودھ پیواں گا؟ ہاں، پیندا رہیں نال۔ کتھے پینا ای؟ آ میرے پتر دا دودھ اے، اے گنی دا دودھ اے، عبدالرحمان دا دودھ اے۔ ہاں، عبدالرحمان نوں دیساں تے گنی نوں دیساں۔ ہاں، دودھ کتھے پینا ای دسیں؟ کتھے پینا دودھ؟ دودھ کتھے پینا؟ کتھے پینا؟ ہاں، پینا کتھے؟ کتھے پینا؟ خوش ہوندا پیا دودھ نوں۔ فیڈر کدے؟ فیڈر اور کر گھر دے۔ فیڈر کدے؟ ہاں، فیڈر اے۔ ویلا۔ بھکھ لگی کھلی اس۔ ہاں؟ میں دودھ پت نوں گھٹ کے دینی۔ ہاں جی، تے ہن جیہڑا نا بالکل ای جیہڑا نا رات ہوئی کھلی ہیگی، کافی جیہڑا نا ادھر دیر ہو گئی ہیگی۔ ہاں جی، مڑ سارے بھیناں بھائیاں لو جیویں جیویں ٹکردے گئے، اوویں ناراض ہوندے ہن، سانوں نہیں مل کے جاندے نے تے جاندے پئے نے۔ ہاں جی۔ میں آکھیا چلو اس واری نا میں جیہڑے بھیناں بھائی ناراض ہن انہاں نال آپاں مل تے جاساں۔ ہاں جی۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں جنہاں تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب وی کر لون۔ اور اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔